السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ اج فیر ساڈے کول استاد ہوری آئے نیں، تہانوں ماشاءاللہ سوہنیاں گلاں سنان گے، تہانوں کلام سنان گے۔ تے تسی ایہناں دی ویڈیو نوں لائک ضرور کریا کرو، چینل نوں سبسکرائب کریا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی ساڈی نویں ویڈیو بنے اوہ تہاڈے تک پہنچ جاوے۔ تے استاد ہوری آئے نیں، تہاڈے نال، استاد ہوراں نال تہانوں ملانے آں، تعارف کرانے آں، استاد ہوراں نال گل بات سن۔ آؤ میرے نال۔ السلام علیکم جی استاد جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ وعلیکم السلام۔ ذرا اچی بولو۔ تہاڈی مہر کرے جناب، اللہ تہانوں تندرستی دے سرکار۔ استاد جی، تسی اودوں ایہناں نوں کلام سنایا سی ساڈے بھراواں نوں جیہڑے تہاڈی ویڈیو ویکھدے نیں۔ تے یار، ساڈی ویڈیو استاد دی سکپ نہ کریا کرو تے ویڈیو ساری ویکھیا کرو تے چینل ساڈے نوں لائک ضرور کریا کرو، سانوں سپورٹ کرو۔ تے استاد ساڈے کول آندا اے تے بڑی محبت نال آندا اے تے ایہنوں پیار ڈھیر سارا دے دیو۔ ہاں جی استاد جی، سانوں کی سنانا جے؟ میاں محمد بخش۔ میاں محمد۔ والا کلام۔ اچھا جی، اودن جیہڑا سنایا سی اوہ نہ سنانا، ہن نواں سنانا جے۔ نواں۔ چلو سناؤ فیر، بسم اللہ۔ او جیہڑے کماں وچ او دلبر راضی تے سکھ اوہناں تھیں وارے۔ او دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔ اے صبح سویرے او واہ جی واہ۔ سویرے او کالیے کولے تے نہ بھوک غماں دی، تے نہ وس تیرے، نہ وس میرے، جیہڑا لکھیا پے گیا جھولی۔ تے بہتی خوشی او غم برابر، تے اس وچ کوڑ نہ جانی۔ او سک جاندے نی او رکھ محمد، تے جنہاں نوں بہتا ہوئے پانی۔ پانی، واہ جی واہ۔ تے لکھاں بیر او، او لکھاں بیر ویری نوں لگدے، تے کئی کچے جھڑ پیندے۔ او جیہڑے پکھن محمد بخشا، تے وٹے اوہناں نوں ہوئے پیندے۔ تے برے بندے دی او یاری وے، تے جیویں او رکھ کھجور، او دھپ لگے تے چھاں نہیں دیندا، تے بھکھ لگے پھل دور۔ تے سدا نہیں او مرغابیاں بہنا، تے سدا نہیں او سر پانی، سدا نہ سئیاں سیس نوانے، سدا نہ سرخی لانی۔ تے دیگر ڈھلی تے او شاماں پئیاں تے پنچھی گھراں نوں آئے۔ اوئے او نہیں آئے ہوئے فیر محمد تے جیہڑے ہتھیں دفنائے۔ واہ جی واہ، گل ہوئی۔ تے ٹر گئے او، او ٹر گئے دلدار دلاں دے، تے وطنوں چک ہوئے مہاراں۔ او اجڑی وستی او نظریں آوے، تے کنڈ دتی اج یاراں۔ یاراں۔ واہ جی۔ تے لے او یار حوالے رب دے، تے مل لے جاندی ہوئے واری۔ او اس میلے دا فیر میل نہیں ہونا، تے روسے عمراں ساری۔ ہاں جی، گل۔ تے نال قدرت تیری دے او، او نال قدرت تیری دے لوہا تردا، تے پھٹیاں دے نال جڑ کے۔ او کتے جان وچ جنت محمد، تے چنگیاں دا لڑ پھڑ کے۔ واہ جی واہ جی استاد، ماشاءاللہ جی، استاد نے کلام پڑھیا تے بڑا مزہ آیا سانوں کلام سنن دا۔ امید ہے کہ تہانوں وی مزہ آیا ہوئے گا۔ تسی استاد دے کلام نوں پسند کیتا ہوئے گا تے تسی ہن استاد دے جیہڑا کلام نوں تسیں لائک ضرور کرنا تے اچھے اچھے کمنٹ کرنے نیں تے ویڈیو ساڈی نوں نا سبسکرائب ضرور کر دیا کرو تے شیئر ضرور کریا کرو ویڈیو نوں۔ جیہڑی ساڈی نویں ویڈیو بنے، تہاڈے تک پہنچ جاوے۔ تے استاد ہوراں نے ماشاءاللہ بڑا سوہنا کلام پڑھیا تے اسیں ہن استاد ہوراں نال کوئی ہور کلام سننا چاہندے آں۔ استاد ہوری سنان۔